حضور نے فرمایا حتی اکونا احب الیہ من نفسہ، اتنی دیر تک کوئی بھی بندہ مومن نہیں ہو سکتا جتنی دیر تک مینوں اپنی جان تو زیادہ محبوب نہ سمجھے، وَتَكُونَ عِتْرَتِي أَحَبَّ إِلَيْهِ مِنْ عِتْرَتِهِ، اور میری اولاد نو اپنی اولاد تو زیادہ پیارا نہ سمجھے، میری اولاد نو اپنی اولاد تو زیادہ پیارا نہ سمجھے، وَأَهْلِي أَحَبَّ إِلَيْهِ مِنْ أَهْلِهِ، اور میرے گھر والیاں نو اپنے گھر والیاں تو زیادہ عزیز نہ سمجھے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے یہ گل کیوں فرمائی، وجہ کی ہے، حکمت کی ہے، یہ دی وضاحت بھی میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان مقدس دے وچوں آپ ہی فرمایا والذی نفسی بیدہ، مینوں قسم ہے اللہ تبارک و تعالی دی جس دے قبضہ قدرت وچ میری جان ہے، لا ينفع عبدا عملہ الا بمعرفت حقنا، جس انسان نے، جس مومن نے ساڈے حق نو نہیں پہچانیا، اس بندے نو اس کوئی بھی نیک عمل، پاویں نماز ہے، پاویں روزہ ہے، پاویں حج ہے، پاویں زکات ہے، فائدہ نہیں دے گا۔ نیکیاں اسے بندے دے کام آن گیاں، اسے بندے نو فائدہ پہنچان گیاں۔ کیڑے بندے نو؟ صحابہ نے عرض کی یا رسول اللہ کیڑے بندے نو نیکیاں فائدہ پہنچان گیاں، کیڑے بندے نو حج، نماز، روزہ، زکات فائدہ پہنچائے گا؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام سے جدو غلام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے عرض کی یا رسول اللہ پھر بھی دسو فائدہ کنوں پہنچے گا، نیکیاں فائدہ کنوں پہنچان گیاں؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حب آل محمد یوما خیر من عبادت سنۃ، جڑا بندہ، جڑا مسلمان نبی کریم رؤوف الرحیم جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی آل دی محبت وچ صرف ایک دن گزارے، صرف ایک دن گزارے، صرف ایک دن گزارے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ تبارک و تعالی ایک دن گزارن دے بدلے دے نال اس بندے نو ایک سال دی عبادت دا ثواب عطا فرمایا، ایک سال دی عبادت دا ثواب عطا فرمایا۔ اور ومن مات علیہ دخل الجنہ، اور جڑا بندہ اہل بیت دی محبت دے وچ مر جائے گا، اللہ تبارک و تعالی اس محبت دے صدقے اس بندے نو جنت وچ داخل فرمائے۔ یہ تے ہو گیا انہاں دا انعام جنہاں اہل بیت دے نال کیتی محبت، تے جنہاں اہل بیت دے نال کیتا بغض، جنہاں نو اہل بیت دی نا سن کے پے گیا وٹ، جنہاں نو اہل بیت دا نا سن کے پے گئی موت، جنہاں دا اہل بیت دا نا سن کے ککھ نہ رہ گیا، جڑے آ کے ٹی وی تے بھونکدے نے، سوشل میڈیا تے بھونکدے نے، انہاں دے متعلق حضور نے کی فرمایا؟ طبرانی حاکم بحوالہ اشرف محبت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا لو ان رجلا صعد بین الرکن والمقام فصلى وقام فصلى وصام ثم مات وهو مبغض لأهل بیت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم داخل النار، نار آندے نے اگ نے، داخل النار۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر کوئی بندہ کعبہ شریف دے ایک گوشے دے اندر اور مقام ابراہیم دے درمیان ٹریا جائے اور نماز پڑھے، روزہ رکھے، پھر او بندہ مر جائے اس حال میں کہ اس شخص دے دل دے اندر اہل بیت دی محبت نہ ہوئے بلکہ وہو مبغض اہل بیت محمد، دل دے اندر اہل بیت دا بغض ہوئے، فرمایا وہ بندہ اس حال دے وچ مر جاوے کی ہوئے گا؟ داخل النار، فرمایا وہ بندہ جہنم میں داخل ہو جائے۔ آج ایک تازہ کلپ میں نے بھیجیا
ایک جی نے وہ جڑا اتنے بیٹھا ہوندا نا حرم شریف دے وچ مفتی اودے تے کسی نے سوال کیتا انہیں کہا حضرت صاحب یہ دسو کہ 10 محرم والے دن نیاز ونڈنی کھیر پکانی یا حلوہ ونڈنا یا پانی میٹھا ونڈنا یہ کوئی جائز ہے کہ نہیں؟ انہیں کہا جی سراسر حرام ہے، امام حسین پاک پیاسے شہید ہو گیا بھوکے ہو گیا تے تسی اس دن کھیراں پکا کھاندے جے حلوے پکا کھاندے جے تانوں شرم نہیں آندی؟ دسو میرے نبی نے کی فرمایا؟ یہ تے خرک دے مارے مولوی اج پہ ہوندے نے نا تے حضور نے 1400 سال پہلے دس چھڈیا سی، حضور دا فرمان اسے واسطے سی میرے آقا جان دے سن کہ اہل بیت دا بغض لوکاں دے دل وچ ہونا ہے۔ ساڈے بندے آندے نے جو حرم شریف دا مفتی ہے وہ حرم شریف دے وچ رہندا ہے، وہ کوئی جھوٹ مار سکدا ہے؟ کیوں حضور نوں نہیں سی پتہ؟ میرے آقا نہیں سن اس گل نوں جاندے، حضور نوں نہیں سی پتہ بھی جڑا حرم دے وچ آ جانا انہیں پاکو پاک ہو جانا، پھر حضور نے حرم نوں اگے رکھ دیا حدیث کیوں بیان فرمائی؟ حضور نو پتا سی میرے آقا عالم الغیب سن، حضور جان دے نے کدے دل دے اندر میری آل دا پیار ہے تے کدے دل دے اندر میری آل دا بغض ہے۔ ایہو ہی وجہ ہے لو ان رجلا سعید بین الرکن والمقام فصلى وصام ثم مات وهو مبغض لأهل بیت محمد صلی اللہ علیہ وسلم داخل النار۔ فرمایا ایک مقام تو مقام ابراہیم دے درمیان او بندہ مصلی پاوے، نماز پڑھے، روزے رکھے، فرمایا اس حال دے وچ مر جاوے اودے دل دے اندر اہل بیت دا بغض ہوے، فرمایا داخل النار، او بندہ جہنم وچ جائے گا، جنت وچ جوڑا کوئی جنت جو دا کوئی حق نہیں۔ تے جڑا حب آل محمد وچ مرے ومما تعالی حب آل محمد دخل الجنہ، جڑا حب آل محمد دی اندر مر گیا حضور نے فرمایا سیدھا جنت۔ اج بھی لوکاں نوں بڑی تکلیف ہوندی ہے، بڑی پیڑ ہوندی، سمجھ اس بات دی ہوندی کہ جدوں اہل بیت دی گل ہوندی ہے اودوں ہی سند کیوں منگدے؟ تسی نہیں اس گل دی سمجھ، تانوں نہیں اس گل دی سمجھ آئی میں کی کہہ گیا؟ تانوں سمجھنا نہیں آوے تسی سبحان اللہ کہی جاندے، تانوں سمجھ نہ بھی لگے نا تے تساں کی آکھنا بھلا؟ ہاں بس تہاڈی کوئی ڈیوٹی تے جتھے سبحان اللہ نہیں کہنی اوتھے تانوں میں پہلے ڈک دیاں گا بھی ہن ایتھے سبحان اللہ نہیں۔ جنی دیر تک فضائل اہل بیت ہے اونی دیر تک سینے دا زور لا کے ٹل مار کے تے سبحان اللہ کھڑی، اونی دیر تک کیوں؟ تانوں پتہ ہے اے کیڑی اہل بیت؟ اج تسی پانی ٹھنڈے دیاں سبیلاں لگیاں نے، پکھے لگے نے جناب، کلین وچے نے، اے ایسے اہل بیت دا صدقہ جو میرے آقا حسین کربلا وچ نہ جاندے، نہ پکھے ہونے سی نہ مسیتاں ہونیاں سی، مولویاں دے فتوی اپنی مرضی دے ہونے سی، کھلوندے تے ہن وی کوئی نہیں، لیکن جیڑا سید ڈکا لایا نا اے اودا ہی لگا، ہن تک لگا ہوندا کہ چلو پھر بھی ہجے کچھ تے ہیں نے جڑے حق نو حق کہن۔ سمجھ آئی جے بات؟ اس واسطے آؤ اگے حدیث پاک شروع ہو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کعبہ شریف دا دروازہ پھڑ کے فرمایا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الا ان مثل اہل بیت فیکم مثل سفینۃ نوح من رکبها نجا ومن تخلف عنها ہلاک۔ فرمایا گاؤں جاؤ میری اہل بیت دی مثال تواڈے لوگاں دے اندر نوح علیہ السلام دی کشتی دی طرح ہے۔ فرمایا جیڑا بندہ اس دے اندر سوار ہو جائے گا وہ نجات پا جائے گا، تے جیڑا شخص نے انہاں نوں چھڑ دیتا وہ رسوا ہو جائے گا۔ پھر حضرت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابی کا نجوم بِأَيِّهِمْ اقتدیتم اہتدیتم، فرمایا میرے تمام صحابہ یہ ستاریاں دی مانند نے، انہاں دے وچوں تسی جدے بھی مگر لگو گے اقتدا جدی بھی اقتدا کرو گے ہدایت پا جاؤ گے۔ حضرات ذیکار با شعور بندے بیٹھے ہو، پڑھے لکھے بندے بیٹھے ہو، اج بھی جڑے بندے ڈنکیاں مار کے جاندے نے انہاں دے کول کوئی میپ نہیں ہوندا، او ستاریاں دے ذریعے رستہ معلوم کر کے تے کشتی نو چلاندے نے، ستارے نہ ہون رستے دا پتہ نہیں چلدا۔ نبی
پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اہل بیت دی مثال کشتی دی طرح ہے، صحابہ دی مثال ستاریاں دی طرح ہے، کوئی ستاریاں نو نہیں مندا تے کوئی کشتی نو نہیں مندا۔ اہل سنت والےو تانوں مبارک ہوے، اسی کشتی دے وچ بھی بیٹھے ہاں تے ستاریاں دی پیروی بھی کری جا رہے ہیں، کشتی دے وچ بیٹھ کے تے ستاریاں دی بھی پیروی کری جا رہے ہیں، اسی کشتی دے وچ بیٹھ کے تے ستاریاں نو ویکھی جا رہے ہیں، تے منزل کی ہے جنت، منزل کی ہے جنت۔ بہرحال میں اج اور کتے پاس نہیں ہونا، صرف 2 منٹ پھر اس تو بعد انشاءاللہ ڈائریکٹ شاد شروع کرن لگے۔ آپ احباب دی بڑی توجہ، میرے تے تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ، میرا دل کردا پیا میں حدیث پاک واو پہلے دوجے چوتھے دن دی میں نا یہ کوڑ کیتی، لیکن میں ہجے تک نا آپ احباب دے سامنے بیان نہیں کر سکیا کسی محفل دے اوتے بھی، تو ذرا تسی محبت نال کہو تے پھر میں انشاءاللہ تعالی میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا جس وقت وصال دا وقت قریب آیا تو جناب والا نبی پاک علیہ الصلوۃ والسلام سرکار مدینہ دی لونڈی حضرت ام ایمن، حضرت زینب، حضرت ابو رافع، تینے میرے آقا دے غلام نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وصال دا وقت میں کیڑے حسین دی گل کرن لگا، کس حسین دی بات کرن لگا، ذرا ہن سینے تے ہاتھ رکھ کے سنیں۔ امام الانبیاء جو سمجھنا ہے اس سپیکر بند کر دیں، صحیح آ رہی ہے حضرات جی بکار بڑی توجہ جانا۔ امام الانبیاء تاجدار ختم نبوت صلی اللہ تعالی علیہ وسلم کا جس وقت وصال دا وقت قریب آیا ہے، حضرت ام ایمن، حضرت زینب، حضرت ابو رافع میرے آقا دے تینے غلام نے اے فرماندے نے جدوں حضور دے وصال دا وقت قریب آیا، سیدہ طیبہ طاہرہ زاہدہ سیدہ خاتون جنت سلام اللہ علیہا اپنے دوواں شہزادیاں نوں لے کے حضور دی بارگاہ عالیہ دے اندر حاضر ہوئیاں۔ میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے حسن نو، اپنے حسین نو اپنے سینے تے لٹایا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام شہزادیاں دا منہ بھی چومدے نے، کدی میرے آقا پریشانی تو بوسا دیندے نے، کدی کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم چہرے تو چومدے نے۔ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی بیٹی سیدہ خاتون جنت سلام اللہ علیہا نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے میرے بابا جان دو میں بیٹے آپ کی بارگاہ عالیہ کے اندر حاضر ہونے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا انہاں نوں اپنی وراثت دے وچوں کچھ تبرک عطا فرما دیو۔ میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے جدوں اے گل سنی تے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا فقال اما الحسن فله حیت فله حیبتی وصد وسعودتی، یا بیٹی میں تیرے بیٹے حسن نو اپنی حیبت تے سرداری عطا فرما رہا۔ یہ چلے گا کہ نہیں؟ اپنی تے نہیں پسلی کونی سی تے 20 بندے مانگ چھڑنے نے کہ یار محرم دے جمعے تے سونے لگا دے، سمجھ آئی؟ اصل وچ سانو لوگ یہ آندے نے ایدے کتنے جیندے او جڑے ڈوم ڈلے سانو اکھاں والے سپیکر اگے رکھے ہوندے نے وی تسی انہاں دے تواڈے بابا ٹھپرے ٹھہر سمجھ آئی گل دی؟ انہاں سپیکراں دے وچ تے کوئی چھلیاں نہ وچ سانو لوکی آندے نے انہاں دے شاہتاں پڑھ کے سنا انہیں کتے ٹھیک ہونا ساڈے پیپر بلائے گا۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا فقال اما الحسن فله حیبت وسعودتی، یا بیٹی تیرے بیٹے حسن کو میں اپنی حیبت سرداری عطا فرما دیتی ہے، اما الحسین فله قرۃ وجودی، اور تیرے بیٹے حسین کو میں اپنی جرت و سخاوت عطا فرما تیرے بیٹے حسین کو اپنی جرت سخاوت عطا فرما دیتی ہے۔ حضرات جی وقار فیانا چل جانا کہاں قلب میں وارثانو، قلب میں وارثانو، قلب میں
نا تے کلام میں کوئی فارسی وچ شروع کیتا نہ میں کوئی عربی پہ پڑھدا وا جیڑا نا ایتھے میرے سامنے گونگے بندے بیٹھے نے اللہ پاک دا بڑا فضل ہے تانوں اللہ نے زباناں دتیاں نے گال کڈن واسطے زبان دا استعمال کرن والا بندہ اونوں شرم کرنی چاہیے ہے کسے دا گلا کرنا والی زبان والا بندہ اونوں شرم گلا کرن لگا کرنی چاہیے ہے لیکن جدوں میرے نبی دی یاد دا ذکر ہوے جدوں حضور دی یاد دا ذکر ہوے پھر زبان نوں روکنا نہیں چاہیے بلکہ کھولنا چاہیے اس زبان کا کی کرنا جدے تو ذکر اللہ یاد نہ ہوے کٹ کے سٹ دے اس زبان دے وچ نبی دی یاد دا ذکر نہ ہوے کلمے دیوار کلمے دیوار سادہ سلام ہوے جنت کے مالکاں سادہ سلام ہوے جنت دیوار بات پیا کردا ہاں اج 8 محرم الحرام 7 محرم الحرام نو پانی بند کر دیتا گیا سادات کرام دے خاندان دے اوتے پانی بند کر دیتا جڑے محب نے انہاں دا حشر دیکھ لو انہاں دا حال دیکھ لو کہ 8 دن تو بعد جمعہ اور ہر بندے نو پتہ ہے اپنے آپ کو حسینی کہن والا جدے کول اینا ٹائم نہیں ہے پھر کہنا کیسی حسینی ہے اسی نماز پڑھتے ہیں اسی کلمہ پڑھتے ہیں اسی روزہ رکھنے اسی حج کرنے اسی زکات دینے شمر جدو تلوار لایا تو سید کے سر تے کھلوتا سی جو بھی آتا سی کام مکاؤ جمعہ پڑھنا کام مکاؤ ویلے نہ جا کے جمعہ پڑھنا سمجھ آئی جی گل جی وہ بھی اس وقت کہندا سی میں جمعہ پڑھنا جلدی جلدی انہوں شہید کریے کام مکائیے تو جا کے جمعہ پڑھیے انہوں نے پڑھیا بھی ہے کہ انہوں نے جمعہ پڑھیا بھی پہلا کام ہی ہے سمجھ آئی بات محرم الحرام دا مہینہ ہوئے ساڈے گھراں وچوں ہجے گانے بند نہیں ہوئے ساڈے گھراں دے وچوں ہجے گانے بند نہیں ہوئے ہجے کئی بندے نے جنہاں دے گھراں دے وچوں گانیاں دی آواز آؤندی تے بڑی خوشی دے نال گانے لاندے نے کئی بندے انجدے نے انہاں نوں یہ نہیں پتہ 10 محرم الحرام نوں ہویا کی 10 محرم الحرام نوں سرکاری طور دے اوتے چھٹی ہوندی ہے لوکی اپنی بیویاں نوں لے کے نران کتان ٹپ جاندے یہ نہیں پتا کہ 10 محرم الحرام والے دن کیڑا عظیم سانحہ پیش آیا کس ہستی نو شہید کیتا میں بات شہادت شروع کریں گا سبحان اللہ لیکن یہ واقعہ کیوں پیش آیا یہ سبب کی بنیا اج اپنے آپ کو ہر بندہ کہندا کہ میں حسینی لیکن یاد رکھنا زبان دے نال کہن نال بندہ حسینی نہیں بن جاتا جتنی دیر تک کردار حسینیہ والا نہ میں مثال پیش کر دیا آپ احباب کو بات سمجھ آ جائے گی ایک بندہ اور 10 پتر نے پیو دے آنکھیں کوئی بھی نہیں لگتا جنوں پوچھو کہنا ابا میرا ہے گل سمجھ چاہتی پی ابا کی جی ابا میرا ہے تو دس ہوئے ابا میرا ہے اور تو دس ابا میرا ہے اتنا بندہ بولتا جو کہنا جناب یہ دسو حضرت صاحب تے 10 پتر نے ماشاء اللہ تے 10 پتروں چ آ کے کہڑا لگتا وہ ایک بھی نہیں ایک بھی نہیں پتر کہی جائے پیو میرا دوجا بھی کہے پیو میرا تیجا بھی آخے پیو میرا چوتھا بھی آخے پیو میرا پنجواں بھی آخے پیو میرا پیو آخے نہ جو 10 چ میرا ایک بھی نہیں کیونکہ میرے آخے نہیں لگتے تو آخے حسین میرا تو آخے حسین میرا تو آخے حسین میرا تو آخے حسین میرا جہاں کام حسین نہیں کیتا وہ تو اج بھی پہ کرنا جو سید نے کیتا نیزے کی نوک تے چڑھ کے سید قرآن پڑھیا تیری داڑھی چٹی ہو گئی ہے تو تو بولے جو منہ کیا چڑھنا نہیں جی میں قرآن پڑھنا نہیں آتا سید نے آخری سجدہ بھی تلوار کی چھان تھلے کیتا تیرا کبھی عید والے دن بھی ٹائم نہیں لگا مسجد چاہ پھر کون ہے پھر انج کہہ لینا کہ میں حسینی ہوں تو کہے میں حسینی ہوں تو کہے کہ میں حسینی ہوں سارے
مزہ اس گل کا کہ سائیں آخر یہ غلام ساڈا ہے، اے ساڈا غلام ہے، اے ساڈا غلام ہے، اے ساڈا غلام ہے، اے ساڈا غلام ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام اور نواسہ رسول جگر گوشہ بطول قیامت والے دن آپ کہیں یا اللہ اے میرا غلام، سبحان اللہ، اے میرے نال محبت کرنے والا، اے میرے نال پیار کرنے والا، اے میرا میرے نال عشق کرنے والا، یا اللہ میرا ادب کرنے والا۔ حضرات محترم اللہ حسینی کالے کپڑے پا لین نال بندہ حسینی نہیں بن جاتا، سر دے اوتے ایڈی پگ رکھن دے نال بندہ حسینی نہیں بن جاتا، چہرے دے اوتے داڑھی رکھ لین نال بندہ حسینی نہیں بن جاتا۔ کردار دے وچوں صاف اے نہیں کہنا کہ میں حسینی ہاں، بلکہ تیرا کردار انج دا ہوے کہ ویکھن والا کہے اوئے او ویکھو حسین دا غلام، سبحان اللہ، تکبیر، نعرہ رسالت، کل ایمان، نعرہ حیدری، دیکھنا نہ جڑا وہ دونوں دیکھ کے آکھے کہ او نہیں سمجھ آئے گا، او حسین پاک دا غلام نظر آ رہا ہے، او حسینی نظر آ رہا ہے، او حسینی آ رہا ہے۔ حضرات جی وقار سید نے کوئی نکی جی قربانی نہیں دیتی، بات لمبی ہو جائے گی۔ کیوں واقعہ پیش آیا؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ نے بڑیاں بڑیاں قربانیاں دیتی، بڑیاں بڑیاں قربانیاں دیتی ہوئے اکثر نبی بغیر الحق۔ اسرائیل والیاں نے بنی اسرائیل والیاں نے انبیاء علیہ السلام کو شہید کیتا، 70,000 نبیاں دے قاتل، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے جسم دے چھوٹے چھوٹے ٹکڑے کیتے گئے، تپدیاں کڑاواں دے وچ سٹیا گیا۔ حضرات جی وقار ان قریب ہو سکتا سی اعتراض اٹھ جاتا کہ حضور دے جان نثارہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے نے تے قربانی دیتی، لیکن حضور دے گھروں تے کوئی قربانی نہیں پیش ہوئی۔ لمبی بات نہیں ہے دے اندر بڑی لمبی چوڑی وضاحت ہے۔ گھر والے نے تے کچھ نہ کیتا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر دے وچوں تے کوئی قربانی نہ آئی، کلمہ پڑھن والے نے تے دتیاں، لیکن جڑے اہل بیت افراد سن انہوں نے تے کوئی قربانی نہ دتی۔ اے اعتراض کو ختم کرنے واسطے امام علی مقام نے میدان کربلا دے اندر اس امتحان کو پاس سید نے قربانی انج دی دتی، انج دی دتی ہے کہ قیامت تک کوئی مائی دا لال ایسی قربانی پیش کر ہی نہیں سکتا جڑی کربلا دے وچ علی دے بیٹے نے دے چھڈی۔ کوئی بھی مائی دا لال ایسی قربانی نہیں پیش کر سکتا جو میدان کربلا دے اندر فاطمہ دے لال نے دیتی ہے، جو میدان کربلا دے اندر علی دے بیٹے نے دیتی ہے، جو امام الانبیاء تاجدار ختم نبوت صلی اللہ تعالی علیہ وسلم دے پتر حسین نے میدان کربلا دے اندر قربانی دیتی ہے، جنہاں نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے اپنے دم تے سیاں۔ حسین او وے جنہیں دم تے بھی سیاں، جنہیں اپنے کنبے دے اتے بھی سیاں، جنہیں علی اصغر تے بھی برداشت کیتیاں، علی اکبر تے بھی برداشت کیتیاں، اونو محمد تے بھی برداشت کیتیاں، قاسم تے بھی برداشت کیتیاں، لیکن کربلا دے میدان دے اندر ایک بھی جگہ دے اتے میرے آقا حسین نے سی نہیں کیتی، سی نہیں کیتی۔ حضرات محترم قرآن پاک کا مطالعہ کرو، سورہ مریم، بی بی مریم آپ جنگل دے وچ کھلوتیاں نے، عرض کی یا اللہ میں بھوک لگی، اللہ پاک نے فرمایا تیرے سامنے کھجور دا درخت ہے اینو ہلا، یا اللہ تے سکا پہ تے شاید کو نہیں فرمایا بی بی تو ہلا، بی بی مریم نے انہوں ہلایا، وہ تے چھجڑیاں کھجوراں لگیاں اتوں ڈگیاں، نالے بی بی مریم چوسدیاں نے نالے اللہ دا شکر ادا۔ عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی ہے، عیسیٰ علیہ السلام دا پیر وجہ، اللہ پاک نے زمین جو چشمہ کٹ دیتا، بی بی نو ٹھنڈیاں، بی بی نو مٹھیاں کھجوراں بھی دتیاں، ٹھنڈا پانی بھی دیتا۔ ایوب علیہ السلام بیمار ہوئے، اللہ پاک نے فرمایا میرے یار تیرا امتحان پورا ہو گیا، ہن انج کم کر اس جگہ دے اوتے اپنے پیر دی اڈی مار۔ ایوب علیہ السلام نے اڈی ماری، اتوں پانی نکلیا، اللہ پاک نے فرمایا کہ اس پانی نو پی لے، اللہ پاک نے فرمایا اس پانی نو پی، اس پانی دے وچ تیرے واسطے شفا ہے۔ حضرات جی وقار بڑی توجہ، کہ بی بی مریم علیہ السلام آپ دے واسطے کھجوراں آ سکدیاں نے، عیسیٰ علیہ السلام اڈی مارن تے پانی نکل سکدا ہے، ذبیح اللہ اڈی مارن تے پانی نکل سکدا ہے، ایوب علیہ السلام اڈی مارن تے پانی نکل سکدا ہے، حسین نو کی سمجھنا ہے؟ سبحان اللہ، کیا بات، کیا بات، کیا بات، حسین نو کی سمجھنا ہے؟
حسین نو تو ہلکا لے آئے، حسین نو کمزور تکے آئے، جیڑا امام الانبیاء سرور انبیاء تاجدار وطا صلی اللہ تعالی علیہ وسلم دے کندھیاں دے اوتے چڑھن والا حسین، زبان مصطفیٰ نو چوسن والا حسین۔ بے شک اللہ تبارک و تعالی نے فرمایا فرشتیو 10 محرم الحرام دا دن تے ڈیوٹی لگ گئی ہے تہاڈی، دیکھیا جے بڑا حسین کدوں ہوتا پھردا، سبحان اللہ، جویں اشارہ کرے جویں منگے اس سے وقت فل فور حسین نو پانی پہنچنا چاہیے۔ سبحان اللہ، ذمہ داری نال بات رستا یا اللہ پاک جی بی بی مریم واسطے پانی چلا جا سکتا ہے، ایوب علیہ السلام واسطے پانی ٹر جا سکتا ہے، یا اللہ پاک اسماعیل علیہ السلام کی ہڈی دے وچوں پانی نکل سکتا ہے، یا اللہ ادھر ویکھ یہ کون ہے؟ یہ حسین ابن علی ہے، یہ او حسین ہے جنہوں حضور نے آکھیا میرا پتر ہے، او حسین جیڑا پیدا ہوئے تے جدے منہ دے وچ زبان مصطفیٰ دی، سبحان اللہ، حسین کنوں کہندے نے جدے بابے واسطے سورج پرت کے پیچھے آ جائے، سبحان اللہ، حسین کنوں کہندے نے جدے واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے سجدے نو نما کر، حسین کنوں کہندے نے جڑا حضور دے کندھیاں تے چڑھے، سبحان اللہ، ایک لت ادھر ہے، آ دیکھو صاحب ایک لت ادھر ہے، تے حضور دی داڑھی مبارک بھی ہے تے زلفاں بھی، سبحان اللہ، اونوں حسین نام ہے، سبحان اللہ، بے شک بے جس شک، میرے نبی دا بیٹا ہے، اشارہ کرے پانی دے دینا، زیادہ تو دے دینا سی، فرمایا پڑھو تے صحیح، سبحان اللہ، تاریخ کا مطالعہ تے کرو، قرآن نو تے پڑھو، سانو گل دی سمجھ آ جائے، یا اللہ سا تے بڑا پڑھیا سانو تے نظر آیا، اللہ نے فرمایا ویکھ بی بی مریم منگیا پانی، یا اللہ منگیا، ایوب علیہ السلام پانی منگیا، میں کہ یا اللہ منگیا، اسماعیل علیہ السلام پانی منگیا، میں کیا منگیا، اللہ نے آکھیا یہ دس حسین کتنے منگیا، سبحان اللہ، تیری دل سبحان اللہ، سبحان اللہ، تھکے بندے میں ویسے نہیں چنگے لگتے، ملے گی جنت پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا، نعرہ حیدری، کیا بات کیا بات، میں تو انتظار کرتا رہا، اللہ پاک نے فرمایا میں تو فرشتوں کی ڈیوٹی لائی سی، ایک بار منگے سی، سبحان اللہ، اللہ پاک نے فرمایا حسین تو منگ میں تینوں دیاں، عرض کی یا اللہ تو وہ راضی ہے جے تے میں تینوں انج ہی راضی کر، سبحان اللہ، تیری رضا دے وچ کچھ ہے نا، جویں تیری مرضی ہے، کیونکہ حسین اتنے عشق وچ آیا، سبحان اللہ، محبت وچ آیا، پیار وچ آیا، اللہ دی قسم میں دوجیاں وہ گلاں مینوں نہیں آندیاں، وہ گلاں مینوں نہیں آندیاں، وہ دی وجہ کی ہے کہ میں جو قرآن پڑھیا نا، جو مینوں حسین قرآن نظر آتا نا، پھر میں کربلا چاہتا نا حسین ترلے لینے، خدا دی قسم قرآن جھوٹا ہوتا ہے، میرے سامنے کوئی تاریخ لے کے آئے جی، تاریخ چینج جی فلان جی جمگان جی یہ جی وہ جی وہ چادر لے گئے جی، سائیاں چادر دیتی جی فلان جی، وہ لعنت تیرے اوتے، تیرے پورے خاندان سے لعنت، جڑا مولوی ایسا بکواس کرے، پاویں کوئی ذاکر ہے پاویں کوئی مولوی ہے، وہ چلی آ ایسا بکواس نہ کر، اللہ فرماتا ہے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، انہاں نوں میں پاک کیتا ہے، ایسا بندہ دلہ ہے جڑا بکواس کرتا ہے، چادرہ کھچیاں، وہ کمینیاں قیامت کیوں نہیں آئی، جدو چادرہ نو ہاتھ بیبیاں پاکاں دیاں عصمت دے اوتے ہاتھ اٹھایا گیا، اگر علی دیاں تیاں دیاں عزتاں محفوظ نہیں، وہ مینوں کائنات اجمائی دا نام دس جدی پھر عزت محفوظ ہے، تیری میری بیٹی دی بھی عزت اگر اج محفوظ ہے، علی دیاں تیاں دا صدقہ، بے شک، بکواس کرتا ہے وہ بندہ، بھونکتا ہے وہ بندہ، اور جیڑی تاریخ قرآن دے نال ٹکرائے میں اس تاریخ نو جُتی دی نوک تے رکھدا ہوں، میں بات کیتی ہے، آن دا کیمرہ ریکارڈ موجود ہے، کوئی مائی دا نال ثابت کرے، میں اعلان کردا ہوں چونک کھڑے کر کے گولی مار دیو، لکھ کے دینا خون معاف ہے، لیکن جب میں قرآن جو ثابت کرا، سبحان اللہ، جب میں قرآن دے وچوں پیش کردا، سبحان اللہ،
وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. بے شک بے شک اللہ میں پاک کیتا. وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. میں پاک کیتا جتھے اہل بیت اوتھے پلیتی نہیں، جتھے پلیتی اوتھے اہل بیت نہیں. کوفی پلیت سید ذاتیاں پاک. بے شک کتنے بیٹھا تو سبحان اللہ بکواس کرتا ہے وہ بندہ. جی میں تھوڑے پنڈ چاہیا میں ماں حسین کی سنت کربلا حسین پاک گیا میں کوئی تلوار لے کے آیا گونگے بندے تو معافی جی منہ زبان ہے وہ بولے میں کوئی تھوڑے پنڈ اسلحہ لے کے آیا تلوار لے کے آیا میرے نال کوئی چاچے تائے بابے خاندان کے کوئی افراد ہے میں اپنی فیملی لے کے آیا میں تھوڑے نال جنگ کرنے واسطے نہیں آیا میں تھوڑے کو دین کا کام کرنے واسطے آیا اور تسا میرے سدیا دے میں آیا اج تسی میرے خلاف ہو جاؤ تو جی میں بعد باہم سر تے کرنی ہے تو میں پہلے ہی ماننا کمرہ ہو گیا علی دا پتر ہوئے سبحان اللہ کیویں دیاں گلاں کردا میں لٹی گئی بابا تے مینوں فلان ہو گیا بابا تے مینوں دھمکان تے بیعت کر لینی سی خاندان نو بچانا سی تو بہتا جاننا کہ حسین ابن علی بہتا جاننا سبحان اللہ سیدہ زینب دا خطبہ پڑھ فرمایا جدید اج تیرا دربار ہے ویکھ یہ سارے تیرے پلیت نوکر تینوں منن والے سارے تیرے دربار چ بیٹھے نے تیرا چرچا پہ کرتے نے لیکن تاریخ الٹ چلے گی فرمایا تو قتل کر کے نہیں جتے گا اسی قتل ہو کے جت جاواں ایک ویلا آئے گا مسجداں دے اندر فرمایا حسین ابن علی دے نام دے خطبے پڑھے جان سبحان اللہ او مولوی دس جڑا حسین ابن علی دے نام تو بغیر خطبہ پڑھدا ہو سبحان اللہ اسی تے اس حسین ابن علی نوں جاننے جنہیں ترلے لینے اسی اس حسین نال ساڈا کوئی لین جس حسین نے ترلے تے منتاں کیتیاں نے تے ہائے وائے کیتی ہے تے میں لٹی گئی تے میں فلان ہو گیا تے میں دھمکان ہو گیا تے مینوں انج ہو گیا تے مینوں ہو گیا میں اس حسین نوں نہیں جاندا میں کوئی جذبات تے گل نہیں پیا کردا مطلب تواڈے ذہن جو بولے قاری صاحب دا بلڈ چڑھ گیا میں اللہ دے فضل و کرم نال ہوش وچ سبحان اللہ سبحان اللہ مکمل ہوش دے وچ ہوش و حواس دے وچ قرآن سامنے رکھ کے پیا گل کردا سبحان اللہ کوئی مت نہیں بچی پہ میری تو پتہ کبھی نہیں لیکن جدو اہل بیت کی بات آ جائے کہ چشتی کا جذبات اس تو بھی اتنے جائے سبحان اللہ نعرہ تکبیر تکبیر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے نے کربلا دے میدان دے اندر جو بھی کیتا وہ اہتمام حجت واسطے کیتا وہ صرف اہتمام حجت واسطے کیتا مجبور ہو کے سید کچھ نہیں کیتا میرا حسین کربلا دے وچ دیواں ہو کے نہیں آیا سید سینہ ٹھوک کے سبحان اللہ سینہ تان کے آیا علی دا پتر وہ یار چلا ہو گیا ادھر بے فوج کنی ہے تے پھر وہ کہہ بھی رہے ہیں آخر تک کو جا کے حسین بیعت کر لیا پانی ملے گا حکومت ملے گی فرمایا یہ بیعت ہی کرنی سی جب سلام دار دین دی ضرورت یہ میں بیعت ہی کرنی سی حضرات جی وقار آپ آپ دی بڑی توجہ 10 محرم الحرام دا دن میرے تے تیرے آقا حسین جناب امام علی مقام سیدنا امام حسین پاک رضی اللہ تعالیٰ نعرہ تکبیر نعرہ سانوں جڑا شہادت بیان کرنے رونا آ جاتا نا اور رونے اس تو آ جاتا ہے کہ یہ وہ لوگ سن جنہ ایک کلمے دے وارث ہیں گل تو اصل ہے کہ سانوں حق ہی نہیں ادا سمجھ آئی گل سانوں حق ہی نہیں ادا ہوا کہ اسی صرف اس غم نو یاد کر کے تے پھر جدے سینے دے اندر دل ہوئے نا دل دے وچ محبت ہے تے بیعت ہوئے بندہ ڈرامے باز نہیں ہوتا وہ سانو کوڑا سرما پان دی لوڑ نہیں ساڈے سامنے تے کوئی نہ ہی لوے تے اتھوں ٹپ کے باہر آ جائے ایک آنسو کے بدلے
میاں صاحب ایک آنسو کے بدلے ملتا ہے گھر پر، کس قدر شبیر نے جنت کو سستا کر دیا۔ بے شک 10 محرم الحرام کا دن امام علی مقام سیدنا امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ حضرات ذی وقار اس وقت سارے بھائی سارے بھتیجے سارے پانچ امام علی مقام کے کربلا دے میدان دے اندر جس وقت جام شہادت نوش فرما گئے نے کلا یزید پتر جناب سیدنا امام علی مقام حضرت سیدنا امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ جس وقت آپ میدان کربلا دے اندر جان لگے نے حضرت سیدہ زینب سلام اللہ علیہا آپ عرض کر دیا نے آقا حسین میں ایک بات عرض کرنا چاہنی ہاں میرے آقا حسین سخی حسین لاجواب حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا شہروا سیدہ زینب نو دسو کی آندیاں جے عرض کردیاں نے آقا حسین اے مینوں دسو نا کہ اگر بیعت دا کوئی تقاضا ہے تے او دا تواڈے نال ہے، اگر کوئی تواڈا تقاضا ہے تے او دے نال ہے، لیکن علی اصغر دا کی قصور ہے؟ میرا چھوٹا جا علی اصغر 6 ماہ دا انج کم کرو اے تے میرے نانا مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان ہے جیڑا چھوٹیاں دے اوتے رحم نہیں کردا وڈیاں دا ادب نہیں کردا میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسا بندہ ساڈے وچوں نہیں۔ اے تے حضور دی حدیث پاک مشکات کے اندر حدیث پاک موجود ہے۔ اس وقت سیدہ زینب سلام اللہ علیہا نے جس ویلے حدیث پاک آقا حسین لجپال علیہ الصلوۃ والسلام نو سنائیے عرض کیتی زینب میں جانا تے نہیں چاہتا لیکن اگر تو کہنی ہے حضور دا فرمان سنانی ہے تے تمام حجت دے واسطے چلا جانا، لیکن یاد رکھ اے میری بیعت چاہندے نے اگر پانی دے بدلے دے وچ حسین نو بیعت کرنی پہ جاوے دسو تہاڈا کی ارادہ ہے؟ سیدہ زینب آندیاں نے آقا حسین اگر پانی پیچھے بیعت کرنی ہوندی پھر غازی عباس سلمدار دین دی کیڑی ضرورت سی، علی اکبر دین دی کیڑی ضرورت سی، قاسم جیا جوان شہید کران دی کیڑی ضرورت سی، اونوں محمد جا نوجوان دین دی کیڑی ضرورت سی؟ حضرات ذی وقار آقا حسین سخی حسین لجپال حسین حضرات ذی وقار اپنے 6 ماہ دے بیٹے امام سیدنا علی اصغر رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام آپ نو اپنے ہاتھاں دے اندر اٹھایا۔ حضرات ذی وقار جس ویلے امام علی اصغر نو میرے آقا حسین نے اپنے ہاتھاں دے اوتے چکیا ہویا وے اے ذرا میرے ولو ویکھو منظر کشیاں جے اس ویلے حرملا نے ویکھیا شمر نے ویکھیا عمر بن سعد نے ویکھیا انہاں نے نال والےاں نو آکھیا کم بن گیا ہے علی دا بیٹا آ گیا ہار تسلیم کر لئیے شکست من گیا ہے۔ او ویکھو ہاتھ دے وچ قرآن پھڑ کے ساڈے نال صلح کرن واسطے ساڈے نال بیعت کرن واسطے آ رہا وے۔ حضرات ذی وقار جس ویلے امام علی مقام حضرت سیدنا امام حسین پاک رضی اللہ تعالی عنہ نے دی گل سنی آپ نے فرمایا اوے بے ایمانا میں قرآن ہاتھ وچ نہیں چڑھیا میں قرآن ہاتھ وچ نہیں پھڑیا میں تے قرآن والا ہاتھ وچ پھڑیا میں قرآن ہاتھ وچ نہیں پھڑیا میں او پھڑ کے آ رہا ہاں جنہ دے گھر وچ قرآن آیا وے۔ حضرات ذی وقار سیدنا امام علی اصغر رضی اللہ تعالی عنہ 6 ماہ دا آپ نو اپنے ہاتھاں دے اوتے چکیا۔ اس ویلے حضرات ذی وقار آپ عمر بن سعد اور انہاں کوفیاں بے ایماناں دے سامنے گئے نے آپ نے فرمایا بات سنو گل اے وے تمام حجت دے واسطے میں تانوں ایک گل کہنا چاہنا وا اگر کوئی تقاضا تے میرے نال اگر کوئی بیعت دا معاملہ تے میرے نال میرے تو علاوہ تہاڈا ہور کسے دے نال کوئی تنازع نہیں۔ بات سنو میں اپنی ذات واسطے سوال نہیں کردا میں اپنے 6 ماہ دے بیٹے علی اصغر دے واسطے ہے تواڈے وچوں کوئی ایسا جیڑا اپنے پتر دے نال پیار کرن والا ہووے جیڑا اپنے پتر نو سینے نال لان والا ہووے اے ویکھو نا میرے ہاتھاں دے وچ کون ہے میرے ہاتھاں دے وچ علی اصغر ہے 6 ماہ دا علی اصغر ہے۔ حضرات ذی وقار امام علی مقام سیدنا امام حسین پاک رضی اللہ تعالی عنہ نے فرمایا اوے اپنے پتراں نال پیار کرنے والے ہو اے مسلمانوں آقا حسین دی محبت دا دم بھرن والے ہو میرے آقا حسین دے نام دے نعرے لان والے ہو آقا حسین دے نام دے سبیلاں لان والے ہو آقا حسین دے نام دے لنگر ونڈن والے ہو آقا حسین دے نام تے حضرات ذی وقار نذرانے پیش کرنے والے ہو آقا حسین دے نام تے مال خرچ کرنے والے ہو اپنے پتراں نال پیار کرنے والے ہو تیرے میرے پتر نو دیر ہو جاوے
کربلا دے اس قاری حسین دا کم وے اپنے 6 مہینے دے علی اصغر نو اپنے ہتھاں تے اٹھایا وے کادے واسطے اکو ہی شرط ہے نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے لٹی جائے پاویں جوگ حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ 6 ماہ دا علی اصغر ٹائم کی ہے 2 بج گئے ذرا تہذیب کا اس وقت امام علی مقام نے امام سیدنا حسین رات نو آ جائے محفل میں بیان کر دیا رات نو ڈیلی محفل ہوتی تھی اتنے آ جائے میں بیان کر دیا انشاءاللہ علی اصغر نو جس وقت اج پیش کیتا فرمایا مینوں نہیں چاہیے اگر کوئی ہے دودھ پتر والا کہ 2 گھٹ میں تمام حجت واسطے ظالموں کل نو اے نہ کیا جے حسین ساتوں کیڑا کیا سی میں تمام حجت واسطے ورنہ منگنے نہیں آیا میں تے اشارہ دیاں تے حوض کوثر دا منہ انج ہو جائے سبحان اللہ سمجھ آئی گل دی لیکن تساں کل آکھنا سانو کیڑا حسین نے آکھیا سی اے دیکھو عمر ابن سعد نے کیا علی دا آخری پتر حسین دا آخری بیٹا حرمل تیرا نشانہ بڑا حرمل اس وقت شراب دے نشے وچ تو سی گل بڑی لمبی ہو جاتی ہے بڑی لمبی ہو جاتی ہے گل حرمل نے شراب پیتی سی پہلے انہیں انج نشانہ کیتا لیکن ہاتھ ڈول گیا عمر ابن سعد شمر نہیں نے انہوں نے کہا پی شراب پی تو شراب پی کے کہے میں حسین نہیں ہوں پہلے اپنا تعین کر تو کس لسٹ دے وچ کھلوتا ہے تیر مارن والے شرابی سن کہ تیر کھان والے شرابی سن تیر مارن والے شرابی سن حرمل نے کوٹ لایا نشانہ سیدھا کر کے ماریا امام علی اصغر کے حلقے چ لگا تیر پار پار ہو گیا آقا حسین نے حضور دے روضے وال منہ کیتا عرض کی نانا جی صرف ایک گل کا سوال ایک سوال کرنا چاہنا جب بابا ابراہیم علیہ السلام نے اسماعیل ذبیح اللہ کی گردن تے چھری رکھی سی اکھاں دے پٹیاں ہے سن پتر دی اکھاں دے پٹیاں ہے سن بابا ایک بار تکی حسین وال نہ میری اکھاں دے پٹیاں نہیں نہ علی اصغر دی اکھاں دے پٹیاں سبحان اللہ نہ جب اشرف المنہ کیتا آقا حسین نے بابا ویکھ کیا پردہ چکنا اوکھا ہے کہ 6 مہینے دا علی اصغر چونا اوکھا ہے دیکھ لیکن حسین نے 6 مہینے دے علی اصغر دی بھی پرواہ نہیں آپ نے انہاں نو بھی دین تو قربان کر دیتا کس واسطے نانے دے دین واسطے اج پکا حسینی ہوے جڑا حسین دی سنت تے عمل کرے پکا حسینی پانی وڈن نال بندہ حسینی نہیں نظر وڈن نال بندہ حسینی نہیں اگر حسین دی سنت تے عمل نہیں کرنا تو پھر یہ ساری چیزاں فضول سب چیزاں بیکار نے تو چاہنا ہے پکا حسینی بن تے 5 وقت دی نماز پڑھ تو چاہنا ہے پکا حسینی ہو جائے چہرے تے داڑھی مبارک سے سجا لے تو چاہنا ہے پکا حسینی ہو جائے قرآن پاک کی تلاوت کر حضرات یہ وہ چیزاں نے جڑیاں کربلا وچ بھی جا کے تیراں دیاں چھاواں وچ تلواراں دیاں چھاواں وچ بھی سید نے نہیں چھڈیاں کڈا بدبخت ہے او حسینی جنوں پکھے تھلے بھی رب پڑھنی نصیب نہ کرے کڈا حسین پاک نے تے کربلا دے تپدی ریت دے اوتے تلواراں دی چھاں وچ بھی نماز پڑھ کے بھی سبحان اللہ میری تو اللہ حاضری قبول و منظور فرمائے اما توفیق الا باللہ ہمارے کربلا جنہاں سنت پڑھنیاں